اسیں بھا جی دال کھا آئے آں۔ اوہ جیہڑی اک مشہور دال جیہدا اسیں ذکر کر رہے ساں، اسیں کھا آئے آں۔ میں تے لائی برکی اک دو، مٹھے نے تے بالکل ای اک دو۔ فیر ساڈے چ اک ایسا کریکٹر آ جیہڑا بسے سالن وی کھا جاندا، اوہ اے جناب کالو۔ ٹھیک اے جی، کالو صاحب، فیر ساریاں دی کالو نے دال کھادی۔ ہائے، ہائے، ہائے۔ اس توں بعد فیر میں چکن منگوایا۔ ہائے۔ دیسی چکن۔ آہا۔ تے انج لگے کہ وچ نا گڑ پایا وا۔ اوئے۔ چینی، مٹھا۔ اوہو۔ یار، اک اک پلیٹ چ مٹھ چینی دی سیگی پوری۔ ہاں، یعنی کہ توں لا لا کہ اک جینوئن ایداں سی کہ اک اگر تسیں چکن قورمے دی پلیٹ دے وچ نا 1 توں 1.25 چمچی چینی دی پا کے حل کر لو۔ اچھا۔ ایہہ سین سی۔ اینا مٹھا سالن۔ اور سرخ کنا سی، جیویں روح افزا رڑھیا وچ۔ اچھا، ٹھیک اے، اوہ ٹماٹراں دی وجہ توں۔ ٹماٹر اینے پے گئے وی اوہ مٹھا ہو گیا۔ مٹھا ہو گیا۔ پرسوں میں چکن پکایا۔ آہا۔ میں استاد چینج کیتا تھوڑا۔ ہائے۔ اک وچاری محترمہ نوں میں استاد جی اپنا من کے نا، اوہ پکا رہی سی وائٹ قورمہ، میں کہیا تھوڑا چینج مارو۔ میں بابا جی سیم ٹو سیم جداں اوہنے کہیا دہی پاؤنی، ایداں کیتا۔ اس توں بعد اوہدا زمین تے میرا آسمان۔ اچھا جی۔ جدوں فائنل میں بنا لیا نا، اوہ کچھ تے میں کچھ۔ ہیں؟ اوہدا اچھا کہ تہاڈا؟ میرا تاں نہیں سی، لیکن اوہدا وی نہیں ہونا، میں حساب لایا۔ میں حساب لا لیا۔ آہو، جداں پکایا وا۔ وی استاد جی، میں برکی نہیں لا سکیا تے سویر نوں میں آیا تے میں کہیا، اوہ ایتھے چکن سی راتیں میں بنایا، کہندے جی اوہ کالو صاحب۔ استاد جی، میری گل سنو۔ پتا کی گل آ، کالو نوں کوئی غرض نہیں کہ ایہہ کی آ، کداں دا وا۔ اور کیوں آ؟ تے کی استاد جی نوں ڈاکٹراں نے کہیا وا توں صحیح بنیا وا، بسیا وا، اتے الی لگی آ۔ پیٹ بھرنا۔ کسے نے بالکل جتھے بھانڈے دھپدے اوہدے نال رکھیا، دا مطلب ایہہ سٹنا وا۔ سٹنا وا۔ کالو صاحب انج صاف کردے نیں ہانڈی۔ کالو دی زندگی چ ڈکشنری دے وچ ایکسپائر the لفظ نہیں ہے۔ نہیں ہے۔ نہیں ہیگا۔ نہیں ہے استاد۔ صحیح گل۔ استاد جی، جینوئن واقعہ میں 20 واری دسیا، میں سالن سنگھ کے گیا تے بسا میں ایداں ای رکھ کے آ گیا باہر تے کالو اوہناں برکیاں لاؤن ڈیا۔ ہاں جی۔ اوہ میں کہیا، کالو، سالن بسا ای۔ کہندا، پتا وا مینوں یار۔ ایہدے استاد جی، رزق دا ضیاع نہیں۔ سمجھدا مینوں نہیں، ہاں جی۔ پکڑو ایہدی، رزق دا ضیاع ایتھے نہیں ہونا چاہیدا۔ تازہ ای کھا لیا کر۔ تہاڈی طبیعت کیوں مٹھی ٹھڈی رہندی اے؟ اس وجہ توں۔ آ ہن تسیں سیٹ ہو گئے آ، آ گئے نا پیراں تے۔ رزق دا ضیاع ختم ہو گیا وا، استاد جی۔ استاد جی، ٹینشن نہ لوو تسیں۔ سلمان چاول لیایا، سلمان نے چمچی منہ چ پا کے تھلے سٹی آ۔ مینوں چیک کرایا، میں چمچی منہ چ پا کے تھلے سٹی۔ مردے مجاہد دے میں صدقے جاواں یار، ایہنے تھلے والی وی کھا لئی۔ اوہ تازیاں تے کھانیاں ای سیگیاں نیں۔